بسم اللہ الرحمن الرحیم۔ اج دی ایہہ تقریب، ایہہ اکٹھ عاصم پڑھیار ہوراں دی کتاب کرونگلاں دی گھنڈ لاہی دے سلسلے چ، مکھ وکھالی دے سلسلے چ جپا صاحب بڑی خوبصورت کاوش کیتی ہے۔ میں اج دی حاضری دا پہلا دوہڑا عاصم پڑھیار ہوراں دے ناں کرنا چاہنا۔ انہاں دی شاعری تاں میں اتنی نہیں سمجھ سکدا، جس لیول the بندہ میں آں یا جیہڑی مینوں اتنی سمجھ نہیں، کیونکہ انہاں دی شاعری بہوں ڈونگھی ہے۔ لیکن گاہے بگاہے ملدن تے انہاں دی شخصیت دے بارے میں اک اندازہ جیہڑا تہانوں پیش کرنا چاہنا کہ بے لوث ویراگی بیلیاں دا اخلاق دا ہک شاہکار ہے۔ بے لوث ویراگی بیلیاں دا اخلاق دا ہک شاہکار ہے۔ ہک وصف لکھاری اے چوٹیاں دا، دوآ وصف اوندا کردار اے۔ ہک وصف لکھاری اے چوٹیاں دا، تے دوآ وصف اوندا کردار اے۔ گل عاقب کولوں نہیں کیتی، گل عاقب کولوں نہیں کیتی، کیتا ویلے خود اقرار اے۔ جتھے مان اے دیس دی رہتل نوں، او ناں عاصم پڑھیار اے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ہک غزل دے دو ترے شعر کہ اکھ اچ تس اے باوا جی، اکھ اچ تس اے باوا جی، دل بے وس اے باوا جی۔ اکھ اچ تس اے باوا جی، دل بے وس اے باوا جی۔ اور کلیاں بہہ کے روون دی وکھری چس اے باوا جی۔ بسم اللہ۔ کلیاں بہہ کے روون دی وکھری چس اے باوا جی۔ اور دل دا سودا پرتن دی ساہ جئی کس اے باوا جی۔ اور شعر بھائی غلام شبیر، جملہ احباب کہ آپ بنا تے آپے پی، آپ بنا تے آپے پی، اپنی بس اے باوا جی۔ بسم اللہ۔ بہت شکریہ جی کموکا صاحب، بھائی نوید۔ آپ بنا تے آپے پی، اپنی بس اے باوا جی۔ اور پڑھیار صاحب دے ناں مقطع کہ عاقب اوہدے آون دی، عاقب اوہدے آون دی پکی دس اے باوا جی۔ بہت شکریہ۔ اور ہک دوہڑا جھنگ دے لکھاریاں نوں جی۔ ٹھیک ہے جی، بھائی خالد، ہک دوہڑا جھنگ دے لکھاریاں دی نذر، کیونکہ جھنگ اچ ہک لہر چل پئی ہے، کل دی ریلی ثابت کر دتا ہے۔ مہر الطاف بھروانہ صاحب تشریف فرما ہن، جتنے وی جھنگ دے لکھاری، ہک ارزوئی ہے کہ من موہنے سخن لکھاریاں دے ہن داج پنجابی بولی دا۔ جپا صاحب، صاحبزادہ صاحب، من موہنے سخن لکھاریاں دے ہن داج پنجابی بولی دا۔ کوئی ریاض الطاف تے ہاشمی اے، کوئی تاج پنجابی بولی دا۔ کوئی ریاض الطاف تے ہاشمی اے، کوئی تاج پنجابی بولی دا۔ اور آؤ عاقب کریے رل مل کے، آؤ عاقب کریے رل مل کے کم کاج پنجابی بولی دا۔ کشمیر توں لائے کشمور تائیں ہووے راج پنجابی بولی دا۔ بہت شکریہ۔ او آخر تے دو شعر، جپا صاحب غزل دا حکم کیتا ہے کہ بھار ہجراں دا چا لیا اے میں، بھار ہجراں دا چا لیا اے میں، دل نوں پتھر بنا لیا اے میں۔ اور شعر خاص کر جٹکی رہتل دے جیہڑے بندے بیٹھے نیں انہاں دی واسطے کہ جیہڑا کر کے شکار کھاندا ہا، جیہڑا کر کے شکار کھاندا ہا، باز طعمے تے لا لیا اے میں۔ جیہڑا کر کے شکار کھاندا ہا، باز طعمے تے لا لیا اے میں۔ اور ڈاکٹر صاحب تشریف فرما ہن، پچھاں بیٹھے نیں کہ ہن تاں عاقب نہ جانگلی آکھو۔ ہن تاں عاقب نہ جانگلی آکھو، اوئے ہن تاں جنگل وسا لیا اے میں۔ بہت مہربانی، بہت شکریہ۔ تسی آپ ویکھ لو بھئی، ایہہ وی 13واں تال اے، عاقب 3 منٹ اگاں ٹر گئے نیں۔ کجھ ہور آساں دوستاں دی فرمائشاں، چلو مڑ سہی۔ گل دوہڑے توں ٹوری آ۔ ساڈے کول دوہڑے دے نا اس وقت جیہڑا جھنگ دے وچ دوہڑا لکھیندا پیا اے، سب توں بہتر شاعر اج دے دور دے، میں ریاض اور یاسین تاج دی گل تے کردا ہی نہیں پیا، اوہ بڈھے ہو گئے نیں۔ دوہڑا تر و تازگی منگدا اے اور دوہڑا جوانی منگدا اے۔ جیہڑا ماہر ریاض دا جوانی دا دوہڑا اے نا، ہن بابا جیویں مرضی نماز توں اٹھ کے آوے تاں اونج دا دوہڑا نہیں لکھیندا اوہدے کولوں۔ میں آس کردا کہ ماہر الطاف وی داڑھی رکھن توں پہلے پہلے جیہڑے دوہڑے لکھسی نا، اوہ بڑے چس دے ہوسن گے۔ میری مراد ہکو دا ہک ماہر الطاف بھروانہ۔ تے گل ماہر جی اوتھوں ہی شروع کرنی اے جتھوں صاحبزادہ صاحب آکھی آ۔ کیہڑا پادھے جامعہ جھنگ توں۔